إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. قل ادعوا الذين زعمتم من دونه فلا يملكون كشف الضر عنكم ولا تحويلا. أولئك الذين يدعون يبتغون إلى ربهم الوسيلة أيهم أقرب ويرجون رحمته ويخافون عذابه إن عذاب ربك كان محذورا. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمین. حمد و ثنا اور درود و سلام تو بعد انتہائی قابل احترام معزز و محترم سامعین کرام، اللہ تعالیٰ دی بابرکت اور پر رحمت کتاب دے اندروں سورہ بنی اسرائیل 15واں پارہ 2 آیات بینات آیت نمبر 56 اور 57 تلاوت کرن دی سعادت حاصل کی تھی. دعا ہے کہ مالک کائنات منو شرح صدر نال حق سچ بیان کرن دی اور سب نو سن سنا کے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے. اللہ رب ذوالجلال نے ہر معاملے اندر ساڑی رہنمائی فرمائی. احکامات قرآن پاک اندر موجود نے اور دیاں تفصیلات احادیث مبارکہ دے اندر اللہ رب ذوالجلال نے ایمان والیاں نو حکم فرمایا ہے وَابْتَغُوا إِلَيْهِ الْوَسِيلَةَ کہ اے ایمان والو اللہ تعالیٰ دی طرف قرب تلاش کرو. عام طور تے ایک لفظ تو سن دے ہو وسیلہ تفعیل، یہ کیا ہے؟ اس نو قرب کیا جاندہ. قرب وسیلے دا معنی ہے کسی چیز تک پہنچنا، وسیلے دا معنی ہے کسی چیز دا قرب. قرب وسیلہ اللہ رب ذوالجلال نے قرآن پاک میں فرمایا کہ تسی اللہ دا قرب اور وسیلہ تلاش کرو. اور ایک قرب اور وسیلہ کیا ہے؟
اس دی تفصیل قرآن پاک اندر احادیث مبارکہ اندر جو موجود ہے میں تواڈے سامنے رکھنا چاہنا. انتہائی اہم بات ہے اور بڑا ہی اہم عقیدہ ہے کہ ہر بندے نے اس بات کا علم ہونا چاہیے کہ اسی دعا کرنے اس کے اندر وسیلہ پانے, کیڑا وسیلہ جائز ہے اور کیڑا وسیلہ جائز نہیں. جو نبی پاک علیہ الصلوۃ والسلام تو ثابت ہے اس دیاں کیڑیاں اقسام نے, کیڑے کیڑے وسیلے نے, اور جو نبی پاک علیہ السلام صحابہ کرام اور اسی طرح اسلاف امت انہاں تو ایک چیز ثابت نہیں تے اسی ایسا مسئلہ اپنے کوڑوں بنا کے اس نو شریعت دے اندر شامل نہیں کر سکتے. ایک ہے اللہ دی ذات دے اندر کسی نو شریک کرنا, جس طرح یہودیاں اور عیسائیاں نے اللہ تعالیٰ دا بیٹا قرار دیتا حضرت عزیر علیہ السلام نو اور عیسیٰ علیہ السلام. یہ اللہ دی ذات اندر شرک. اور ایک یہ ہے کہ ایسے انداز دے نال اللہ تعالیٰ دے کولو دعا کرنا کہ جو مشرکین مکہ دا ایک انداز سی کہ وہ آندے سن اللہ ہی عطا کردہ ہے لیکن ایک وسیلہ پاندے سن. نیک لوگ جو فوت ہو گئے انہاں دے ذریعے اللہ دے کولو مانگدے سن, انہاں دی طفیل اللہ دے کولو سوال کردے سن, جدا ذکر اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا. کہندے سن ما نعبدہم الا لیقربونا الی اللہ زلفا, کہ اسی انہاں دی عبادت جڑی کرنے ہیں نا بتاں دی, اے اللہ دے نیک بندیاں دیاں مورتیاں دی, تاں کرنے ہیں کہ سانو اللہ دے قریب کر دین. تے وسیلہ دا معنی بھی قریب ہے, لیقربونا الی اللہ زلفا, یہ سانو اللہ دے قریب کر دین, یعنی انہاں دے وسیلے اسی مانگنے. اور دوسرے مقام تے مزید اللہ پاک نے انہاں دی بات نو واضح کر کے بیان فرمایا, یقولون ہؤلاء شفعاؤنا عند اللہ, او کہندے سن اے جتنے بھی اللہ دے نیک بندیاں دی اسی مورتیاں بنائیاں نے یہ سارے ساڈے اللہ دے ہاں سفارشی نے. تو وسیلہ وہ اس طریقے دا بناندے سن کہ اللہ دا کوئی نیک بندہ فوت ہو گیا جنوں وہ نیک سمجھتے سن, بعض تو ہے بھی سن حقیقی طور پہ اور بعض نہیں بھی سن, لیکن وہ سمجھتے سن بھی ساڈے نیک. تو انہوں نے انہوں دے ذریعے اللہ رب ذوالجلال دے کولو دعاواں کیتیاں. اللہ پاک نے فرمایا تہاڈا اے وسیلہ پانا, تہاڈا انہاں نو پکارنا, اللہ اکبر, اے شرک ہے. اے اللہ رب ذوالجلال نے تانوں اجازت نہیں دیتی کہ تسی اس طرح دا وسیلہ پا کے تے اللہ پاک دے کولو دعا کرو. آئیے ذرا غور کرنا, توجہ کرنا. اللہ پاک نے پتہ کی اعلان فرمایا اس آیت کریمہ اندر, اللہ فرماندے نے قُلِ ادْعُوا الَّذِينَ زَعَمْتُم مِّن دُونِهِ, اے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرماؤ, قل انہاں لوگاں نو دس دیو, ادعوا الذین, پکارو نہ لوگاں نو, زعمتم من دونہ, جنوں تسی اللہ تو علاوہ گمان کر دیو کہ اے ساڈیاں مشکلاں حل کرن والے, اے ساڈے معاملات نو حل کرن والے. اللہ فرماندے نے فلا یملکون کشف الضر عنکم, اے تواڈے تو کسے قسم دی تکلیف دور کر سکدے. یہ اللہ پاک نے فرمایا. اگلی گل جو میں سمجھانا چاہ رہا ہوں, اللہ پاک فرماندے نے فلا یملکون کشف الضر عنکم, اے تواڈے تو کوئی تکلیف دور نہیں کر سکدے, تواڈی مشکل حل نہیں کر سکدے. ولا تحویلا, اور نہ ہی کسے ہور اتے پا سکدے نے. ایک ہے کہ کسے بندے اتے تکلیف ہے انہوں ختم کر دینا, تحویل دا معنی ہے ایک تو لا کے تے دوجے تے پا دینا. اللہ فرماندے نے انہاں کول اے اختیار موجود, اللہ تو علاوہ جنہوں نے پکار رہے ہو اے تواڈے نفع دے مالک نہیں, نقصان دے مالک نہیں, تانوں نہیں بچا سکدے. اللہ فرماندے نے اولئک الذین یدعون یبتغون الی ربہم الوسیلہ, اے کائنات دے لوگو توجہ فرمانا ذرا, اے او لوگ نے اللہ اکبر کبیرہ جنہوں نے پکار دینے پہ لوگ اے تے خود جدو دعاواں کر دے سن اللہ پاک دے کولوں وسیلہ تلاش کر دے سن, اے تے خود وسیلہ لب دے سن. یبتغون الی ربہم الوسیلہ, اے اللہ دا قرب تلاش کر دے سن, اے خود اللہ دے نیک بندے سن.
ایک مسئلہ اس آیت تو یہ بھی حل ہو گیا ہے۔ حضرات توجہ کرنا، غور کرنا، اللہ فرماندے نے اے تہاڈی تکلیف بھی دور نہیں کر سکتے، تہاڈی تکلیف کسے ہور تے بھی نہیں پا سکتے۔ اے کون نے؟ اے تے آپ اللہ دا قرب تلاش کردے نے۔ لوگوں ایک گل بتاں لی نہیں، اے ایت اللہ دے ولیاں واسطے اللہ نے نازل فرمائی ہے۔ اللہ دا قرب کون تلاش کردے نے؟ اللہ دے ولی۔ کون کردے نے؟ گل سمجھ آ رہی ہے نا؟ کیونکہ بعض دفعہ جو شرک دا رد کریے نا تے ٹھپ اے بات کر کے جی بتاں والی آیتاں نے، ایک ولیاں دی بات ہے۔ سنو اللہ پاک دا قرآن 15واں پارہ سورت بنی اسرائیل، اللہ پاک دے قرآن نے بات حل فرما دیتی، مسئلہ حل فرما دیتا ہے۔ فرمایا یبتغون، جنہاں نو انہاں لوکاں نے وسیلہ بنایا جی مشکل کشا تے حاجت روا، فرماؤ تو خود اگے وسیلہ لب رہے نے، اللہ دی طرف قرب تلاش کر دے رہے پے۔ اللہ پاک فرماندے نے ایوم اقرب، او لب دے نے کون زیادہ اللہ دے قریب ہو جائے، وَيَرْجُونَ رَحْمَتَهُ، اللہ دی رحمت دی امید رکھ دینے، وَيَخَافُونَ عَذَابَهُ، اللہ دی عذابہ کو ڈر دینے، اے اللہ دی رحمت دی امید رکھ دینے، اللہ دی عذابہ کو ڈر دینے۔ پتہ چلیا لوگوں اے اللہ دے ولی نے جڑے اللہ دی رحمت دی امید رکھ دینے، اللہ دی عذابہ کو ڈر دینے۔ اے تواڈے واسطے وسیلہ نہیں بن سکتے جدوں فوت ہو جان، جدوں دنیا تو ٹر جان۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ لوگوں سننا تیار نال، ان عذاب ربک کان محذورا، اے کائنات دے لوگوں اللہ رب ذوالجلال دا عذاب ایسا ہے کہ جدے کولوں بندے نو ڈرنا چاہیے، ایسا عذاب ہے کہ آ جائے تے بندے دا ستیہ ناس ہو جاندا ہے۔ اللہ پاک فرماندے نے اے کائنات دے لوگوں جڑے نیک لوگ دنیا تو ٹر گئے، فوت ہو گئے، تسی انہاں دا قرب لبن دے ہو، او سارے اللہ دا قرب لب دے سن۔ کدا قرب لب دے سن؟ تے فرمایا تسی بھی اللہ دا قرب لبو، اللہ دی طرف قریب ہو جاؤ۔ اور وہ واسطے کی کرنا پئے گا؟ اللہ دی رحمت دی امید رکھنی پئے گی، اللہ دے عذاب کو ڈرنا پئے گا۔ اللہ دی رحمت دی امید رکھیا کرو، اللہ دے عذابہ کو ڈریا کرو۔ آئیے ذرا غور کرنا، توجہ کرنا۔ میرے اور تیرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا عقیدہ کی ہے، توجہ کرنا، ذرا غور کرنا۔ صحیح البخاری دی حدیث پیش کرن لگا، پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دا دور ہوندا، کدی بارش لیٹ ہوندی تے نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن عباس بیان کر دینے، حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ بیان کر دینے کہ اے اللہ تو جاننا ہے جدو سانو نبی پاک علیہ السلام دے دور دے اندر بارش دی ضرورت ہوندی، اسی تیرے سونے نبی پاک علیہ السلام نو نال لے کے جاندے اور میدان اندر آپ دعا کر دے، اسی آپ دے نال آمین کہندے، اللہ تو ساڈی دعا نو قبول کر لینو، سانو بارش عطا کر دینو۔ اے مولا ہن اسی تیرے سونے نبی دے چچے عباس نو لے کے آئے رضی اللہ تعالی عنہ، حالانکہ سونے نبی پاک علیہ السلام دی قبر مبارک مدینہ پاک اندر ہے اور یہ بات بھی مدینہ پاک دی ہے۔ صحابہ اکرام دا دور ہے، امیر المومنین عمر ابن خطاب رضی اللہ عنہ بیان کر دینے پہ اے اللہ تو جاننا ہے پہلو تیرے سونے نبی پاک کو لیا کے دعا کرونے سا، اور نبی پاک علیہ السلام تے دنیا تو جا چکے نے، اور اسی آپ دے چچا عباس نو لے کے آئے ہیں، اللہ ساڈی دعا قبول فرما تے اللہ سانو بارش عطا فرما۔ حدیث پاک چاہندا ہے اللہ رب ذوالجلال نبی پاک علیہ السلام دے چچا دی دعا نال، صحابہ اکرام دی دعا نال بارش عطا فرما دیندا سی۔ ثابت کی ہویا کہ نبی پاک امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام جو آپ نال سارے جہان تو وقت کے محبت کرنے والے، پیار کرنے والے، لیکن آمنہ دلال علیہ السلام نو میرے دوستو آپ دی زندگی تو بعد، آپ دی وفات مبارک تو بعد آپ دا وسیلہ نہیں پایا بلکہ آپ دے چچا نو لے کے آئے جو زندہ سن۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ لوگوں ایک اور حدیث پاک سنو، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، آپ فرماندے نے اے عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اگر تینوں اویس کرنی مل جائے کرن قبیلے دا اودے کولوں دعا کراویں، او دعا کردا ہے اللہ دی دعا نو قبول فرما لیندا ہے۔
اچھا تو دو چیزاں سمجھنے والیاں نے، بڑی اہم بات، بڑی میرے دوستو عقیدہ توحید دے حوالے دے نال بنیادی بات ہے، وسیلہ کیڑا جائز ہے؟ جو اللہ نے فرمایا وسیلہ تلاش کرو، اللہ اکبر۔ اگر کوئی اللہ دا نیک بندہ زندہ ہے تہاڈی ملاقات ہو گئی ہے یا سپیشل ملاقات لی چلے گئے ہو تے تسی کہو جی میرے حق چ دعا کر دے، وہ دعا کر دے وے، اے ہے وسیلہ۔ ثابت ہے نبی پاک علیہ السلام دی حدیث وچوں آپ نے اے نہیں فرمایا عمر ابن خطاب ایتھوں مدینہ پاک چو بہ کے اویس کرنی دی طفیل پا کے دعا کر۔ حضرات توجہ کرنا، ذرا غور کرنا، فرمایا اگر کتے مل جائے، اگر کتے بولو بولو، اگر کتے ملاقات ہو جائے، ملاقات ہو جائے تو دعا کرانی ہے۔ اور یہی اسی آنے لوگوں جو نبی پاک علیہ السلام نے تعلیم دیتی ہے، ملاقات ہو جائے، اللہ دا نیک بندہ ہے، توحید پرست ہے، نمازی ہے، شریعت دا پابند ہے، تہاڈی ملاقات ہو گئی ہے، تسی گئے ہو لاہور، کراچی، اسلام آباد، یا بزرگ کتے تے آئے ہوئے نے، نیک آدمی کہو جی میرے حق دعا کر دے، اے نبی پاک علیہ السلام دا طریقہ ہے۔ اے طریقہ نہیں کہ بزرگ بیٹھے نے بغداد دے اندر، تو بیٹھا لئیے چوک اعظم دے اندر، ایتھوں کہہ رہے ہیں فلانے دی طفیل، فلانے دا وسیلہ، بزرگ بیٹھے لاہور اندر، تو بیٹھا لئیے اندر، بزرگ بیٹھے کراچی اندر، تو بیٹھا اسلام آباد دے اندر۔ اس طرح نہیں، آپ فرما دینے اگر مل جائے، اگر ملاقات ہو جائے تے کہنا میرے لیے دعا کر، اللہ دی دعا نو قبول بڑا کر دینے۔ تے وجہ کی ہے وہ اپنی ماں دا خدمت گزار بڑا ہے، اللہ رب ذوالجلال نے اس نو ولایت دا ایسا عظیم درجہ عطا فرمایا ہے، اور مینوں ملنا چاہتا سی لیکن ماں نو سنبھالن والا کوئی نہیں سی، اس واسطے وہ ماں دی خدمت تے مامور رہا ہے، میرے کول نہیں آ سکیا۔ اللہ اکبر کبیرہ، وہ خیر التابعین ہے، یعنی سارے تابعین دا سردار ہے، حضرت اویس کرنی رضی رحمت اللہ علیہ۔ حضرات عمر ابن خطاب رضی اللہ عنہ فرماتے نے نبی پاک علیہ السلام نے منو نشانی دسی سی، اور جدو ملے گا او دے جسم اتے برس ہوئی سی، برس دے نشان ختم ہو چکے سن لیکن تھوڑے تھوڑے نظر آن گے۔ اللہ اکبر کبیرہ، فرماندے نے میں گیا ہوا بیت اللہ دے اندر تے جناب اویس کرنی بھی آئے ہوئے سن، تے میں انہوں نے پہچان لیا ہے، تے میں انہوں نے درخواست کیتی ہے، اے اویس، سونے نبی پاک علیہ السلام نے فرمایا سی جتے اویس کرنی مل جائے دعا کرائی، میرے حق اندر دعا کر دے۔ حضرات دعا کران والے کون نے؟ امیر المومنین عمر ابن خطاب رضی اللہ عنہ نے، شان اندر بھی زیادہ، مقام اندر بھی زیادہ ہے، پر اللہ پاک دسنا چاہتے نے جڑا اپنی ماں دا خدمت گزارے اللہ نے انہوں بڑی عظمت عطا فرمائی ہے۔ یہ ماں دی خدمت دی وجہ تو اللہ پاک نے شان عطا فرمائی، قبولیت عطا فرمائی ہے۔ حضرات پتہ چلیا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دسیا ہے کہ وسیلہ کیا ہے؟ نیک بندہ اللہ دا کو ولی زندہ ہے، شرط ہوئے زندہ، شرط دوسری ہوتے ملاقات، سامنے بیٹھا ہے دعا کرو، میرے حق دی دعا کر دو، ملاقات ہو جائے۔ اللہ اکبر کبیرہ، آؤ لوگوں یہ وسیلہ ہے جس نو تلاش کرو، اگر کوئی عالم ملاقات کرنے چلے جاؤ او دے کرو دعا کرو، اللہ دا ولی نیک آدمی دعا کراؤ۔ اور دوسرا میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا نا، بڑی معروف حدیث ہے، لیکن میں جس موضوع اندر اس کو بیان کرنا چاہنا بڑی میرے دوستو ساڑھے واسطے رہنمائی ہے۔ اور لوگوں سنو، وسیلہ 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 یہ عام لفظ ہے لیکن سنو پتہ بھی تو ہے کہ صحیح وسیلہ کی ہے۔ حضرات توجہ کرنا، ذرا غور کرنا، پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے تین بندے سفر تے جا رہے سن، یہ بھی روایت صحیح البخاری دے اندر ہے، رستے اندر ہنیر آ گیا تے بڑی تیز بارش آ گئی ہے، اے تین ایک غار دے اندر چلے گئے نے کہ تے تھوڑی دیر ٹھہرنے یا بارش رکے گی تے اگے سفر شروع کران گے۔ آپ فرماتے نے ہنیر تیز چلے آئے، اچانک ایک بڑی چٹان آئی ہے، آ کے اس غار دے منہ دے اوتے لگ گئی ہے، بالکل ہنیرا ہو گیا ہے، قبر بن گئی ہے، نہ کوئی روشنی ہوندی ہے نہ کوئی جناب کسی قسم دا ہوندا ہے، بالکل پریشان ہو گئے نے، ایتھے بنے گا کی کسی نو پتہ بھی نہیں چلنا، ایتھے ہی مر جانا ہے۔ آخر تیناں وچ ایک بندہ کہن لگا وسیلے پاؤ، اللہ کو دعا کرو، وسیلہ پا کے دعا کرو۔ وسیلہ کہتا ہے حضرات توجہ کرنا، غور کرنا، نہ کسی نبی دا نہ کسی ولی دا وسیلہ انہوں نے نہیں پایا، انہاں وسیلہ پایا ہے تے اپنے نیک عملہ دا وسیلہ پایا ہے۔
हर बंदे कोल वसीला है, कोई ना कोई नेकी ते बंदे कोल हुंदी है ना। ऐसी नेकी जिहड़ी बंदा समझदा है यार मैं बड़ी संभाल के रखी है, ते ये भी कोई नहीं कि एक बारी उहदे नाल दुआ हो गई ते ओह तुहाडा जनाब अमल खत्म हो गया। नहीं, उहदे नाल भावें 1000 वाली दुआ वसीला तुसीं बना के करो। एक बारी मुश्किल आई ओहो ही अमल पेश किया, दूजी बारी आई फिर पेश किया। यह नहीं कि उसकी ताकत खत्म हो जाएगी एक बारी दो बारी करन नाल, नहीं, ये अमाल दी ताकत है। हजरात तवज्जो करना, जरा गौर करना। ये कहन लगे वाकई गल तो ठीक है, दुआ करिए वसीला पैन लगा है। आओ लोगों तवज्जो करना है, वसीला तुसी भी पाया करो। हर बंदे दी नेकी हुंदी है, नेकी करने वाला अल्लाहु अकबर कबीरा नेकी कर रहा है। पहला बंदा बोले है, आखन लगा या अल्लाह तू जानना है मेरे बूढ़े वालिदैन सन ते मैं बकरियां चराण वाला सा। जो मैं वापस शाम नूं घर विच आउंदा सब तो पहले वालिदैन नूं दुध पिलांदा, उन्हां दे एहतराम दी खातर, फिर अपने बीवी बच्चियां नूं पिलांदा। अल्लाह अल्लाह अल्लाह। एक दिन मैं दूर निकल गया, शाम नूं वापस आया ते वालिदैन सौ चुके ने, बीवी बच्चे जागदे ने, लेकिन मैं अपने बीवी बच्चियां नूं दुध नहीं पिलाना चाहता, पहलों अपने वालिदैन नूं पिलाना चाहना। वो सुते हुए ने ते जगाना भी बर्दाश्त ना कीता। अल्लाह अकबर कबीरा। मैं दुध दा प्याला लैके उन्हां दे सराणे खड़ा हो गया। इन्नी नींद उन्होंने भी आई, वो भी ना जाके सवेर ही हो गई। मेरे बच्चे ते बीवी बिलकदे रह गए। मैं क्या ना ना पहलो दुध इन्हों पिलाना है। अल्लाह तू जानना है मैं एडी वड्डी ने की सिर्फ तेरी रजा की खातर की सी। अल्लाह इन्ना ते पत्थर पिछे हो जाए कि सानू रोशनी साजना ते किरणा नजर आनियां शुरू हो जान। नबी पाक अलैहि सलाम फरमाते ने उन्हें दुआ की है, अल्लाह ने थोड़ा जिहा पत्थर पिछा कर दिता है। वसीला पाया, दुआ कबूल हुई, पत्थर थोड़ा पिछे हो गया। वो वेख रहे ने अल्लाह अकबर, उन्होंने होर तसल्ली हो गई। ते दूसरा बोले है, कहने लगा या अल्लाह तू जानना है मैं एक बड़ा ही बुरा आदमी सा, बड़ा ही बदकार आदमी सा, बड़ा ही बदकिरदार आदमी सा। एक औरत दे नाल मैं बदकारी दा इर्तिकाब करना चाहया है। अल्लाह अकबर। उन्हें पैसे दा मेरे को तकाजा कीता है। औरत नेक सी लेकिन मजबूर हो गई, लेकिन मैनू उस औरत ने कहा अल्लाह को डर, मेरी मजबूरी तो फायदा ना उठा। अल्लाह तू जानना है मैं पैसे भी दे दिते, तेरे डर की वजह तो बुराई तो भी रुक गया। अल्लाह अगर तेनू मेरी नेकी कबूल है ते साडे वास्ते पत्थर नू होर पिछे कर दे। दुआ कीती है वसीला अपने नेक अमल दा पाके। इतो भी पता चलिया अगर कोई बंदा बुराई तो बचदा है ते अल्लाह नू ये भी बड़ा पसंद है। अल्लाहु अकबर कबीरा। अल्लाह पाक ने पत्थर होर पिछे कर दिता है। हवा आ रही है लेकिन निकल नहीं सकते। तीसरा बोले तवज्जो करना, गौर करना। कहने लगा या अल्लाह तू जानना है एक बारी मैं घर मजदूर लाया ते मजदूर ने मजदूरी कर लई, जो मैनू पैसे दिते ते नाराज हो गया। वो आखन लग्या मेरे इन्ने बनते, मैं आख्या नहीं इन्ने बनते ने। रौला पै गया तो बंदा गुस्से वाला सी, या अल्लाह तू जानना पैसे छड़ के ही चला गया। उन्हें क्या मैं लैंदा ही नहीं ते मैं की कीता जिहड़ी ओहदी मजदूरी सी ओहदे नाल कारोबार शुरू कर दिता। अल्लाह तू जानना है मैं फसल भी उगाई। अल्लाह तू जानना है फिर मैं गाइयां बकरियां भी खरीदियां। कई सालों तो बाद वो फिर आया ते आके कहने लगा अल्लाह वाले अल्लाह को डर, मेरी वो मजदूरी दे दे। ते मैं आख्या सी बंदे अल्लाह दे आ जिन्ने जानवर ने ये भी तेरे ने, ए जिहड़ी फसल खलोती है ये भी सारी तेरी है। ते वो कहने लगा मजाक ना कर, मजाक कर रहे हो मेरे ना, मजाक ना करो, मेरी थोड़ी जी मजदूरी सी तुसी कर। उन्हें कहा मजाक नहीं मैं कर रहा, मेरे दिल च बात आई कि चीज तेरी है, तू गुस्से होकर टुर गया ते मैं उस चीज नूं रख लिया। अल्लाह हालांकि ओहो ही दे देंदा ते तां वी ओहदे लई जायज सी, लेकिन उन्हें ये जिहड़ी इजाफी नेकी कीती ना, जिहड़ी ओहदे दिल दे अंदर एक ख्वाहिश पैदा हुई कि गरीब आदमी मजदूर आदमी है ते चलो मैं ओहदा भला करना। अल्लाह अकबर। इस दिल दी नीयत ने जो उसदे दिल दे अंदर एहसास आया जो कि साडी कौम चों खत्म हो गया, एहसास मर गया। मेरे भाइयों मेरे दोस्तों, हर बंदा लालच अंदर आया है, हर बंदा लुटन वास्ते तैयार है। इल्ला माशाअल्लाह जिदा दान ही लगदा मशहूर है ना वही बचे है, वरना हर बंदा चाहता है कि मेरा किते ना किते दा लग जाए, हराम मिले, सूद मिले, रिश्वत मिले, जिथों मिले बस आना चाहिए ना। मेरे भाइयों मेरे दोस्तों, देखो कैसा अल्लाह रब्बे जुल जलाल ने उन्होंने बचाया, उन्हें माल दिता, उन्हें कहा यार सारा तेरा है, वो लैके चला गया, किन्ना राजी होया होएगा। अल्लाह अकबर कबीरा। ते नाल ही कहने लगा दुआ कर दे अल्लाह तू जानना है ये सारा कुछ मैं कीता तेरी रजा दी खातर कीता।
اللہ دی رضا دی خاطر نیکی کی تھی. اللہ اکبر. اللہ اگر تینوں میری نیکی قبول ہے تے اے پتھر پیچھے ہٹ جائے. اللہ اے ساڈا وسیلہ ہے, پتھر پیچھے ہٹ جائے. تیسرے بندے نے دعا ختم کیتی ہے, اللہ دے حکم نال پتھر پیچھے ڈگ پیا ہے. اللہ رب ذوالجلال نے تنہ دی پریشانی دور فرما دیتی ہے, مشکل حل فرما دیتی ہے. آؤ لوگوں, اگر وسیلہ پانا ہے تے اپنے نیک عملہ دا وسیلہ پاؤ. اگر وسیلہ پانا ہے تے اللہ دے کسے نیک بندے کولو جا کے دعا کراؤ, اے ہے وسیلہ. اللہ اکبر کبیرہ. اور تیسرا وسیلہ کی ہے میرے اور تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے نازل ہونے والا اللہ دا قرآن. اللہ فرماتے نے وَلِلَّهِ الْأَسْمَاءُ الْحُسْنَى, اے کائنات دے لوگوں اللہ دے سونے سونے نام نے, فَدْعُوهُ بِهَا, اللہ پاک نو دے ذریعے پکاریا کرو, آکھیا کرو اِنَّكَ أَنْتَ الْوَهَّابُ, اللہ تو وہاب عطا کرنے والا ہے, مینوں عطا کر دے. وَتَرْزُقُ مَن تَشَاءُ بِغَيْرِ حساب, اللہ تو بغیر حساب دے روزیاں دینے والا ہے, مینوں عطا کر دے. اِنَّكَ سَمِيعُ الدُّعَاء, اللہ تو دعاواں سنن والا ہے, میری دعاواں قبول فرما. اے سمیع الدعاء کہنا, انت الوہاب کہنا, یا رحمان کہنا, یا رحیم کہنا, یا حی یا قیوم کہنا, اے اللہ دے نامہ دا وسیلہ ہے, اللہ دی صفتہ دا وسیلہ ہے. اے وسیلہ پا کے دعا کرو گے, اللہ خود فرماندے نے فَدْعُوهُ بِهَا, اللہ نو اللہ دے نامہ دے نال, اللہ رب ذوالجلال دے سونے سونے نام نے, اللہ دے نامہ دے وسیلے نال پکاریا کرو. اور میرے بھائیو میرے دوستو, اس وسیلے نو اختیار کرو گے, اے اللہ دے قرآن دے مطابق پتہ چلیا تین قسم دا وسیلہ جائز ہے, تین قسم دا وسیلہ شریعت تو ثابت ہے. پہلا یہ ہے کہ کوئی نیک اللہ دا بندہ وہ دے کلو دعا کرو, ملاقات ہو جائے تے پھر دوروں نہیں ہو سکتا. اور اسی طرح دوسرا وسیلہ ہے اپنے نیک عمل دا وسیلہ پاؤ, یا اللہ میں نیکی کیتی ہے قبول کیتی ہے تے میرا مسئلہ حل کر دے. تیسرا اللہ دے نامہ دا وسیلہ ہے, اللہ دی صفتاں دا وسیلہ ہے. حضرات توجہ کرنا, غور کرنا ذرا. تے چوتھا وسیلہ ہے قبراں والیاں دا. چوتھا وسیلہ ہے, بولو بولو, قبراں والیاں دا, فوت ہون والیاں دا. اے وسیلہ جائز, اے وسیلہ جائز نہیں. فوت ہو گئے نے, اللہ فرماندے نے اے کائنات دے لوگوں وسیلہ کیویں پاؤ گے. اللہ اکبر کبیر. انک لا تسمع الموتى, اے کائنات دے لوگوں قرآن پاک نے اعلان کر دیتا ہے, تسی تو آوازاں دے رہے ہو بابا جی بابا جی میری گل اگے پہنچاؤ, آواز ہوندی ہے انک لا تسمع الموتى, جڑے فوت ہو گئے نے تہاڈی سن دے. دوسرا مقام کئی کہہ سکتے نے یہ تے کڑی قبر دی گل ہے, میں کہ قرآن پڑھ دینے مسئلہ تے قرآن پاک جو حل ہو گیا ہے. اللہ فرماندے نے وما انت بمسمع من فی القبور, اے میرے محبوب جی جڑے قبراں وچ نے, قبر دی جمع قبور, فرمایا جڑے قبراں وچ نے تسی انہاں نوں سنا سکدے. یہ ہن اللہ نے فرمایا کہ تسی نہیں سنا سکتے. ہاں اللہ جنوں چاہے سنا دے وے. بعض دفعہ جنگ بدر دے میرے دوستو مقتولہ نو اللہ نے ذلت دی خاطر نبی پاک دی بات سنوائی سی جو صحیح البخاری اندر ہے. آپ نے ابو جہل اند کمپنی نو جدو قتل کرن تو بعد ایک کلیب جڑا خون سی بدر دو دے اندر سٹیا تے آپ بدر دے کنارے کھڑے نے اور آپ فرما رہے نے او بڑے چودھریو, او بڑے فرعونو, او بڑے ظالمو, دسو جڑا تہاڈا رب دا وعدہ سی کہ تہانوں ذلیل کراں گا کفر دی وجہ تو ہوئے جے کہ نہیں ہوئے ذلیل. حضرت عمر ابن خطاب رضی اللہ عنہ فرماندے نے اے محبوب جی اونا نہ گلاں کر دے ہو پے جنہ چ روحاں نہیں کوئی نہیں, روحاں نکل چکیاں نے. آپ فرماندے نے اس ٹائم تہاڈے تو زیادہ سن دے پے نے. کی مانا اللہ پاک انہاں نوں میری گل سنا کے اور زیادہ ذلیل کر رہا ہے. اور سننے والے کون سن؟ ابو جہل. اچھا کئی بندے کہنے دیکھو جی وہ اللہ دے ولی نے اس میں ایتھے تے سنن دی گل ہی ابو جہل دی ہے, پھر تے آئی گل ختم ہو گئی. پہ لاہور والا سندا ہے, بغداد والا سندا ہے, تے فضلہ سندا ہے. ایتھے تے جڑی بخاری دی روایت ہے ایتھے تے ابو جہل دے سنن دی بات ہے جو کافراں دا سردار سی. پتہ چلیا لوگوں جدوں رب سناوے تے پاوے کافر نو سنا دے, لیکن اے اللہ رب ذوالجلال دا اصول ہے او بندہ سو جائے تے سندا. بولو بولو. اور کئی تہاڈے جو ستے رہنا بعد پوچھو گے وہ کہن گے مسئلہ انج ہویا, مینوں کئی کہن گے تسی انج کیا, میں کہا نہیں انج کیا, پھر کہنا وہ پھر مینوں کتے نیند آ گئی ہونی. انج ہی ہے نا, اور جدوں نیند آ جائے پھر بندے نوں پتہ لگدا
اس واسطے نیند آ جائے پھر پتہ نہیں لگتا، جیب کٹی جاندی ہے، او جی میں سو گیا تے میرے کو پیسے کٹ کے لے گیا، میں کیا ستا پیا ہے تے اینو جناب اینو سندا کوئی نہیں، جڑا فوت ہو گیا ہے قبر دے نیچے چلا گیا ہے تے انہوں کیویں سندا ہے؟ یہ اللہ دے قرآن نے فیصلہ کر دیتا ہے۔ اس واسطے میرے ویر وسیلہ پاؤ اللہ دے نامہ دا، وسیلہ پاؤ اپنے نیک عملاں دا، وسیلہ پاؤ لے کر اللہ دے ولی جو زندہ نے انہاں کولوں دعا کرا کے اپنی مرضی دے وسیلے پاؤنے۔ اللہ فرماندے نے اے کائنات دے لوگو اے سننا قرآن قل ادعوا الذین زعمتم من دونہ، اللہ تو علاوہ جنہاں نو تسی پکار دے پئے ہو فلا یملکون کشف الضر عنکم، اے کائنات دے لوگو یہ تہاڈی مشکل دور نہیں کر سکدے، والا تحویلا، اور نہ ہی تہاڈی مشکل کسے اور تے پا سکدے نے۔ اس واسطے میرے ویرا غور نہ سوچیا کر، اے قرآن دی اس دا مسئلہ ایتے وڈیریاں دی بات نہیں چلے گی، ایتے بڑیاں دی بات نہیں کہ فلانج فلانج نہیں، ایتے اللہ دے قرآن اور پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان چلے گا، دلیل چلے گی، دلیل تو بغیر کچھ نہیں۔ صحابہ اکرام دا عمل دلیل، اللہ دا قرآن دلیل، اور نبی پاک علیہ السلام دے فرامین دلیل نے۔ آئیے سانو منانا ہے، ساڑھے سامنے کو پیش کرو دلیل، انشاءاللہ اسی منن لی تیار ہاں تے نہیں تے اسی پیش کر دے پئے ہاں، ساڈی بات تے غور کرو۔ اگر قرآن ہے، اگر حدیث ہے، صحابہ اکرام دا عمل ہے تے پھر میرے ویر میرے بھائی ادھے تے اختلاف ہی کوئی نہیں۔ قرآن بھی ثبت ہے، نبی پاک دا فرمان بھی ثبت ہے، اے کوئی نہیں کہ اے اہل حدیث ہے، اے جی اہل سنت ہے، قرآن بھی ثبت ہے، اے حدیث بھی ثبت ہے۔ اور لوگوں میرے بھائیوں اے تفریق ختم کر دیو کہ تہاڈی بات ہے، تہاڈی بات نہیں، رب دی بات، اللہ دے سونے رسول علیہ السلام دی بات، اور میری بھی ہے، تیری بھی ہے، ہر مومن دی ہے، ہر مسلمان دی ہے، ہر مرد تے ہر عورت دی ہے۔ جتے اللہ دے قرآن دی بات آ جائے، نبی علیہ السلام دے فرمان دی بات آ جائے، اوتے کوئی بھی مقابلے چاہے سارا جہان ہوئے، ساری دنیا نو چھوڑیا جا سکتا ہے، لیکن نبی علیہ السلام دے فرمان نو تے رب دے قرآن نو چھڑیا جا سکتا۔ تے پتہ چلیا لوگو وسیلہ تلاش کرو، وسیلہ اللہ دے نامہ دا، وسیلہ اپنے نیک عمال دا، وسیلہ اللہ دے نیک بندے کو دعا کران دا۔ جڑا فوت ہو جائے او دا وسیلہ، اور جڑا فوت ہو جائے دا وسیلہ یہ قرآن نے دسیا ہے۔ اللہ فرماندے ہوتے خود مانگ دے رہے اللہ دیا قرب، اللہ دے وسیلے، اور آپ علیہ السلام دیا حدیث نے بات واضح کر دیتی ہے۔ اس واسطے میرے بھائیوں میرے دوستو آئیے اپنے عقیدے چیک کرو، اے توفیلاں پانا، وسیلے پانا جو شرع نے ضرور پاؤ، رج رج پاؤ، ہر دعا چ پاؤ، لیکن جو ثابت نہیں، جو میرے بھائیوں جس دا ثبوت نہیں، جس دی دلیل نہیں، ایسا عقیدہ بڑھا کے اپنے عقیدے رو خراب مت کرو۔ کیوں؟ مشرکین مکہ دی بات میں سٹارٹ کر چکے ہیں، وہی کہندے سن یہ اللہ دے نیک بندے نے، انہاں دی ایسی مورتیاں بڑھا کے وسیلہ پا کے اللہ کو منگنے ہیں۔ اللہ نے فرمایا شرک ہے، ایسا وسیلہ میرے ہاں کوئی قابل قبول نہیں، وہی پاؤ گے جو میں دسے ہے، جو میرا آرڈر ہے، جو میرا حکم ہے، جو میرے نبی علیہ السلام دا حکم ہے۔ آئیے اسے نو اپناؤ، انشاءاللہ دنیا بھی اور آخرت اندر بھی عزت ملے گی۔ اللہ کو دعا ہے اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے، ہر قسم دے شرک تو محفوظ فرمائے، اللہ توحید دی سنت دی دولت نال مالا مال فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔